الملك الغفار الأكبر المقتدر المليك الأجدر نسلم ونصلي على من هو المبعوث المبعوث من الأسود والأحمر صاحب الجمال وكمال المرسل بفصل الخطاب عمدة الأنبياء سيد الأتقياء نور المنورين محمود رب العالمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم الآية أو كما قال النبي صلى الله عليه وسلم من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد أو كما قال النبي صلى الله عليه وسلم فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين المهديين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بزرگو مخلص موحد ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ موضوع میرے حصے دا جرہا مرکزی مسائل چو ایک مسئلہ دعا والا فرضاں تو بعد جیڑی دعا ہے آیا اے ہے یا کوئی نہ میری گل سمجھ آتی پی ہے تو کو اے دعا ہے یا کوئی نہ فرضاں تو بعد دعا ہے لیکن جیری موجودہ دور وچ حالت حیات بدعت علی اے کوئی نہیں فرضاں تو بعد دعا ہے اس دا کوئی منکر نہیں گل اے کہ جیری آج مولویاں یا مفتیاں یا پڑھے لکھے یا ان پڑھے پیراں یا مریداں جیری حیات اپنائی ہوئی ہے موجودہ دور دے اندر کیا اے طریقہ محمد رسول اللہ دا ہے یا کوئی نہ اے طریقہ کوئی نہیں ہر چیز دا ایک مخز ہوندا ہے ہر چیز دا نچوڑ ہوندا ہے
ہر چیز دا لبے لباب ہوندا ہے جیری دعا ہے اے کلہم عبادات دا اے مخز ہے مکھن ہے الدعا مخ العبادہ دعا پوری عبادت دا کہ ہے مخز ہے ویکھو نماز بھی عبادت ہے روزہ بھی عبادت ہے زکات بھی عبادت ہے بیت اللہ دا طواف کرنا بھی عبادت ہے حجر اسود کو بوسا دے بنا بھی ثواب ہے نا اے بھی ہے لیکن ہر چیز دی ایک حیات ہے ہر چیز دی ایک صورت ہے ہر چیز دا ایک انداز ہے لیکن ویکھو ایک نماز ہے مثال دے طور تے صبح والی دو فرض ہیں اگر ایک بندہ آکھے میں چار فرض پڑھ سکتا کیا ادا ہوے جمعے دے دو فرض ہیں ایک بندہ آکھے نہیں بھائی میں تے چار ادا کرنی ہے زور والی پڑھ سکتا جماعت دے نال پڑھنی ہے جمعے والی تے کیا ادا ہوے مغرب دے ترائے فرض ہیں لیکن ایک مفتی یا مولوی یا ادنا جیا میں اٹھی کے کھڑا ہوا یہاں کے بزرگوں میں ترائے نہ پڑھ سا میں کتنا پڑھ سا چار کتنا پڑھ سا کیا یہ تھی کہ میرے فرض ادا ہوئے سا نہیں کیوں اس گلوں کے طریقہ ساڑے پیغمبر نہیں سکھایا جیری رکت نے صحیح اس جیرا طریقہ نے صحیح اللہ دے رسول اس طریقے نال کرے ساتا عبادت ہے اگر بیت اللہ دے اندر کھڑ کے بھی میں عبادت کرا طریقہ محمد رسول اللہ نال اللہ نہ ہوئے تا لنت ہے عبادت نہیں عبادت ہمیشہ او فیل بڑسی جیندے جا طریقہ میرے پیغمبر اللہ ہو سی جس طریقہ جتا میرے پیغمبر دا نہیں مفتی کرے کوئی حاجی کرے غازی کرے نمازی کرے کوئی کوئی مولوی یا جٹ کرے ہٹ کے وہ لنت دا مستحق بنوے سی لیکن رحمت دا مستحق نہیں بن سکدا کیونکہ عبادت عبادت وہ بن سی جن دے اندر طریقہ میرے محمد اللہ ہو سی جتا طریقہ میرے محمد رسول اللہ اللہ نہ ہو سی وہ عبادت نہیں بن سکدی عادت بنوے سی اس گلو ہر عبادت دا طریقہ سکھائے ہر جگہ دے دعا ہے کپڑے پاون دے بھی طریقہ اللہ دے رسول نہیں سکھایا وہ سکھایا ہے نا دعاواں بھی ہیں اتارن دا بھی طریقہ ہے حتیٰ کہ بیت الخلاء دے اندر ونجن دا بھی رسول اللہ طریقہ سا دسایا ہے نال دعا بھی دسائی ہے نکلن دا بھی طریقہ ہے نال دعا بھی ہے لیکن کیوں اے سارے طریقے محمد رسول اللہ لے چل سر ویندا بیت الخلاء پائے چونجے اسی طریقے تے جیرے طریقے اللہ دے رسول دے سائے اگرچہ بیت الخلا کیوں نہیں پیا ہوئے دا تاں بھی دا مجھنا بھی سواب بڑھوئے سی جب تک طریقہ میرے پیغمبر اللہ نہ ہو سی اس وقت تک عبادت عبادت ہو سکتی نہیں دعا تا پوری عبادت دا نچوڑ ہے مخص ہے لبے لباب ہے مکھڑ ہے اس گلو اے بھی جب تک میرے پیغمبر دے طریقے دے ہوتے نہ مگی ویسی اس وقت تک عبادت نہیں بڑھ سکتی لہذا نفس دعا ہے فرض تو با نفس دعا لیکن ہے یا انفرادی اپنی اپنی منگے بخاری شریف جا کے اٹھاؤ مسلم شریف اٹھا کے ویکھ لو علامہ ابن تیمیہ دی کتابیں اٹھاؤ علامہ ابن قیم دی اٹھا کے ویکھو اور مولویاں دی اٹھا کے ویکھو فتاوی بلد الحرام اٹھا کے ویکھو فتاوی اسلامیہ اٹھا کے ویکھو سارے یو کچھ نکل کرے سن کہیں بدعت دا فتوی لایا ہے کہیں کہ اللہ دے رسول کو لے طریقہ ثابت نہیں جرا طریقہ اساں لوگ رائج کیتی کھڑے ہیں کہ امام اچھی اچھی مگدہ ہے مقتدی پیچھے آمین آمین آدھا ہے اے رسول اللہ دے زمانے چھ نہیں لہذا آج میں کریں یا کوئی کرے اللہ دی قسم لنت دا مستحق بن سی رحمت دا مستحق نہیں بن سکتا ہمیشہ دعا دعا ہو سی جن دے اندر طریقہ میرے رسول دا ہو سی اگر طریقہ رسول اللہ اللہ نہیں تو عبادت عبادت ہی رہی نہیں اس گلو
لوگوں جے بڑا ایک پھیلا ہوئے کہ یار علامہ ہی کو گزرا ہے ملتانی گزرا ہے تے اس انکار کیتے اور تا دعا دا کوئی انکار ہی کوئی نہیں سب بکواس ہے جھوٹے اللہ دی قسم ہے 3000 دے لگ بھاگ اللہ دے رسول دے نمازا ہے اور اللہ دے رسول دے اتنے نمازا آپ مصلے تے کھڑ کے پڑھاونا صحابہ کو پانچ نمازا دی گل نہیں صرف ایک فرض نماز دی بھی کوئی نہیں دکھا سکتا تو اتمی دعا صرف فرضاں واسطے اللہ دے رسول منگی ہو اتنے صرف لفظ آتے ہوندے ہیں جڑا سلام پھرے دے ہوندے ہیں اللہ اکبر آکھو استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ ترے دفعہ اے چاہے یا گو اللہم انت سلام و من کا سلام تبارکت یا ذل جلال والے کرام اما عائشہ فرما دی اتنی مقدار اللہ دے رسول باندھے ہوندے ہیں مصلی تے سلام پھیرن تو بعد باقی صحابہ بھی آدھے اتنی مقدار باندھے ہوندے ہیں اس تو بعد اللہ دے رسول اٹھ ویندے ہوندے ہیں اور جگہ تبدیل کر چھوڑے دے ہوندے ہیں اکثر گھر ون کے اپنے بقایا نماز جڑا سنتت نوافل انہیں آج ون کے ادا کرے دے ہوندے ہیں لہذا جی اج حیات لوگوں اپنا کے دیے سراسر بدعت ہے اے صرف علامہ آمسید خان رحمت اللہ علیہ کروڑ ہاں رمتا ہوئے اس مارتے مجاہدے ہوتے اس بدعت نہیں آکھیا جیرا طریقہ رسول اللہ دا نہیں تا اللہ فرمایا او ایماندارو اللہ دے رسول دی اطاعت کرو ولا تبدلوا اعمالکم اپنے اعمالاں کو برباد نہ کرو کیوں جدا رسول اللہ دا طریقہ تسا چھوڑ دے سو اعمال تہاڈے برباد ہوئے سن اعمال رہ بھی نہیں سکدے تعالی ایک دوجے مقام تے بھی آکھے کہ میرا پیغمبر انہاں کو آکھ فَإِن لَمْ يَسْتَجِيبُوا اگر اے جواب نہ دے سکے لاکہ تیرے واسطے تیری گل کو قبول نہ کریں تا اے اصل گل ہے فَعْلَمْ جان گن تو میرا پیغمبر کہ اصل گل ہے میرا سونا انہاں کی کیتا ہے انہاں اپنی خواہش دے پیچھے انما یتبعون اہواءہم اے اپنی خواہش دے پیچھے چلے نا خواہش دے پیچھے چل کے تے محمد دی تباہ نہیں کیتی تے پیغمبر دی تباہ نہیں کیتی اگر تے محمد رسول اللہ دی تباہ کرے دے ہوندے تے کہ خواہش اپنی دے پیچھے نہ چل دے ہوندے آج لوگ صرف خواہش پرستی ہے پتہ ہے میں ملہ کو تو میں اگر ایک آج نہ منگاوا نہ اونچا کر کے تو کل کل مقتدی میں کو رہی کوئی نہیں دے سکتا لوگ ادھر یار منگن وچ حرج کہہ رہی ہے اور گل میری سمجھ آدھی پئی ہے دو چار منٹ اج انشاءاللہ میں ملتے نہیں ہے گل اس گل منگن وچ حرج کہہ رہی ہے اور تیری تو چار دیواری وچ کوئی وڑ وجے حرج کہہ رہی ہے تیری عزت دے اوتے کوئی حملہ پاوے تے حرج کہہ رہی ہے کچھ غیرت دا مظاہرہ کر بڑی حرج ہے تو جنہیں ایک کام ثابت کرے سے اللہ نے رسول فرمائے من احدث فی امرنا حازا ما لیس منو فہوا ردل جیرا کام ساڑے کل ثابت نہیں سادی شریعت جی ثابت نہیں چاہے مفتی چا کرے مولوی چا کرے پیر چا کرے دڑھی اللہ چا کرے یا بغیر داڑی اللہ چا کرے جیرا بھی کام ساڑے دین چ نم کٹھے سی فوا ردون او مردود ہے لنت مستحق ہے رحمت مستحق نہیں یہ لوگ دین نہیں سمجھا ہویا آج حرج کہہ رہی ہے اچھا یہ تو فجر دے چا دو فرض دے بجائے چار فرض چا پڑھو حرج کہہ رہی ہے تا نماز کہہ رہی حرج عشاء دے چار فرض پڑھ دے ہو پہلے اتحیات دے بائے ہوئے دیو اب تو ہوا رسول تک پڑھ کے بعد کھڑے ہوئے دیو اگے رسول اللہ دے درود ہے درود پڑھو اندے پڑھانے چ حرج کہہ رہی ہے آسان دے دیو آسان دے ہوتے آخر دے کلمہ دیو لا الہ الا اللہ اگو کلمہ آگے محمد رسول اللہ دا نا ہے کیا تو شکریہ تو کو محمد رسول اللہ نا اندے حرج کہہ رہی ہے اگر آنکھ ہو جاتا کیوں ایسا ہے کب نہ کرے دے عید علی آسان دیتی وجہ دے حرج کہہ رہی ہے لوگوں کو جمع ہی کرنا ہوں دے آسان تے بھئی آؤ بھاجو وقت ہو گئے ادا کریے مل کے آسان چاکھو کوئی حرج ہی دے در کہہ رہی ہے حرج ہے میرا عزیز بڑی حرج ہے
तू ए बिदता नविया काट के तो साबित करना चाहते कि मेरे मुहम्मद पूरा इस्लाम में काम नहीं किया। ए पूरियां गल्लां साकू नहीं दस्या गईयां ते अल्लाह फरमाए कि मेरे पैगंबर पूरियां गल्लां दस चुका है। हुण वे कितनी हरज है, तू तो मुहम्मद रसूलुल्लाह दे अंदर नुक्स बैठा करदा है कि हरज कोई नहीं। थब्बे मारन आला इंसान ना पैगंबर दी इज्जत सलामत रहंदी है ना इस्लाम सलामत रहा। बड़ी ही हरज है, क्यों हरज नहीं देता? इस गलों ख्याल रख। अगर कोई बंदा अजान तो पहले सलात करे तो वो बिदत पड़वे दी, त्रीजे दी कुलखानी पढ़े जा तो वो बिदत है, चालीसवें दी पढ़े जा तो वो बिदत है, तीजा करें तो वो बिदत है, यारवीं देवें तो वो बिदत है। ओ बिदत है, क्यों बिदत है? इस गलों के रसूलुल्लाह ये काम नहीं कीता। अगर ओ बिदत है तो मनना पोसी, ए पांच वक्ता तू बाद मुक्तदी दा हाथ उठावना, मुल्ला दा भी हाथ उठावना, उच्चा उच्चा मुल्ला दा मंगना ते मुक्तदी दा आमीन आखना, ए भी तरीका मेरे मुहम्मद नहीं कीता, ए भी हुए बिदत है। अपनी अपनी मंग, हरदा मंग, पांच मिनट मंग, दह मिनट मंग, पूरा घंटा मंगता रहे, वाने रो रो के मंगता रहे, नकलन भी ठीक नहीं, इस दे उते कोई सबूत कोई नहीं, अकलन भी खिलाफ है, इदे अंदर झगड़े दा खतरा है। क्या पता मुल्ला दी जरूरत क्या, क्या पता ताएं मुक्तदी दी जरूरत क्या? हर कोई अपनी जरूरत अल्लाह को पूरी करे, अल्लाह को मंगे, और जदा मंग सी ता जदा अपनी अपनी करके करे सी। अगर मुक्तदी अगर पाबंद रहे वे सी अपने इमाम दा तो अपनी जरूरत अल्लाह दे अगे पेश ही नहीं कर सकता। इस गल फरमाया के मेरा पैगंबर अगर ये जवाब ना दे सकन, तेरी गल को कबूल ना करन, तो मेरा पैगंबर असल गल है अपनी ख्वाहिश के पीछे चले खड़े, अपनी ख्वाहिश के पीछे लग चुके न। ते जेरा बंदा अपनी ख्वाहिश के पीछे चले, मन असलो सब तू वड्डा गुमराह हुओ है। क्यों? मिम्मा नितबा हवाओ, उस अपनी ख्वाहिश को इलाह बना के दे अपनी ख्वाहिश के पीछे चले, ते जेरा ख्वाहिश के पीछे चले तय मुहम्मद के पीछे न चले सब तू वड्डा गुमराह ही हो। इवेला एक दूजे मकाम ते भी कुरान ही जाके वमा दुआ उल काफिरीन इल्ला फी लाल, उत्थई जलाल, गुमराह है। अल्लाह को छोड़ के गैरुल्लाह दे दरवाजे खड़कावण वाला मरसी सही ता बेदीन होके मरसी। इवे मेरा पैगंबर तेरी सुन्नत तू इनहराफ करण वाला, तय मुहम्मद दे तरीके को छोड़ण वाला, तय पैगंबर दी तबाह को छोड़ण वाला, ए भी मरसी ता गुमराह होके मरसी, हिदायत दी पटड़ी ते नहीं आ सकदा। मुखालफत छोड़ दो। अगर खैर चाहते हो ना, तुसा तुसा चाहते हो कि साडा मुल्क अमन च रहे, तुसा चाहते हो साडे मां बहन सलूक रहे, तुसा चाहते हो साडे घर च इत्मीनान रहे, तुसा चाहते हो असा खुश रहो, तुसा चाहते हो साकू खुशियां नसीब होवे, दिल साडे तरो ताजा होवे, साकू नेकी दी तौफीक होवे, असा अल्लाह दी इबादत च मशगूल रहो, तां भज जाओ वाते तू को कम करना पोसी, मेरे पैगंबर दी मुखालफत को छोड़ना पोसी। फल यहज़र الذين يخالفون عن امره, मेरे पैगंबर दी मुखालफत छोड़ दो, मेरे पैगंबर दे हुक्म दे खिलाफ करना छोड़ दो, मेरे पैगंबर दी सुन्नत दे खिलाफ करना छोड़ दो, मेरे पैगंबर दी तबा दे खिलाफ करना छोड़ दो। अगर तुसा ना छोड़ा
اپنی عادت دے اوتے مجبور رہ گئے سن جنو انتو سیب ہم فتنہ تولا وات تو اکو فتنے پوشن یا مشرق ہو کے مرسو تو ساں یا کافر ہو کے مرسو تو ساں یا بدعت دے اندر مبتلا ہو کے مرسو اگر اے مانا ویکھنا ہوئی تا مان کے ویکھ تفسیر مویب رومان کو انتو سیب ہم فتنہ تولا تو آپ کو فتنہ پوچھی کس چیز دا فتنہ پوچھی یا وقت شرک چ مرسو جنا خائد پیچھے چل سو یا کفر چ ہو کے مرسو جنا خائد پیچھے چل سو یا بدعت دے اندر مبتلا ہو کے تسا مرسو جنا بدعت چل سو اپنی خائد پیچھے اگر انہاں چ نہ بھی ہو سکا او یصیبہم عذاب علیم یا تو آپ کو دردناک عذاب پوچھی کیرا عذاب پوچھی ظالم بادشاہ اللہ تواڈے تے مسلط کرے سی وات اللہ تواڈے اوتے ظلم وسے سی سکون نرا سی اطمینان نرا سی چین نرا سی محبت نرا سی پیار نرا سی حرام تو باد نہ سو کیوں حرام تو بچ سو اس وقت جدا میرے پیغمبر دی تباہ چرا سو جدا میرے پیغمبر دی خلاف کرے سو تو حرام حلال دا فرق ہی تو کو محسوس نہ ہو اج سوچنا چاہیے ساکو لکھاں تے کروڑاں پتی آئے ہیں سا دیوار دے لکھاں منے دے لیکن چہرے آج انجی انجی میں کسا کو ہونے ملکن لکی دے لتر کھال کے آئے بیٹھے کیا وجہ ہے آخر کیوں مسلمان پریشان ہے کیوں غمگین ہے مسلمان کیوں مسلمان ہند بایدہ دشمن ہے سب تو وڈی یا گالے جیری صورت نوری جلا بیان کی دیئے کہ آئے لوگو میرے پیغمبر دی مخالفت چھوڑ دیو اگر تو سو چھوڑ دیو میں کو اپنے رب ہو مردی قسم ہے و سکون جتنا تو نے دلنا چوسی اور لبسی بھی کی تھی دی تجرہ رسول دی کرے مخالفت اللہ ہوں دے نہ کہے کرے سی او دا کہے ہو سی اور مقام تے اللہ فرمائی شاکک الرسول من بعد ما تبین له الہدى ویتبع غیر سبیلہ غیر سبیل المؤمنین اوئے جیرا بندہ مان علماء جان دین زویل اکول دا ہے اے دو حرف لیکن عموم جمع دے اندر اتنی ہے مان کوئی حاجی چا کرے کوئی غازی چا کرے کوئی نمازی چا کرے کوئی امیر چا کرے کوئی فقیر چا کرے کوئی بزرگ چا کرے کوئی چھوٹا چا کرے وڈے چا کرے مرد کرے عورت کرے کوئی چا کرے جیرا میں یو شاکک الرسول جیرا بھی میرے رسول دی مخالفت کرے سی او کو علم بھی ہو سی میرے پیغمبر دی سنت دا او کو علم بھی ہو ویسی ہدایت دا او کو واضح بھی ہو سی صراط مستقیم تے وقت بھی چھوڑ کے میرے پیغمبر دی کرے سی مخالفت یا میرے پیغمبر دی جماعت دی مخالفت کرے سی جن دے بارے اللہ دے رسول فرمائے فَعَلَيْكُمْ بِسُنَّتِ وَسُنَّتِ الْخُلَفَاءِ الرَّاشِدِينَ الْمَهْدِيِّينَ اے مسلمانو تواڈے اُتے میرے پیغمبر میری بھی سنت لازمی ہے میرے صحابہ دی بھی سنت لازم ہے تے این لازم ہے جی میں دند نال چیز کو پکڑے دے ہو این کر کے میری سنت کو تسا نہیں چھوڑنا نہ میرے صحابہ دی سنت کو چھوڑنا اے لازم ہے توڑے ہوتے اگر میرے پیغمبر دے خلاف کرے یا کرے میرے پیغمبر دی صحابہ دی جماعت دے خلاف دعوے نال مایا تھا اے کام جی راج رائج تھیا کھڑے نہ اللہ دے رسول کیتے نہ رسول دے صحابہ کیتے یا توحید ہی آکھنا چھوڑ دے تے یا وقت پیغمبر دی سنت اپنا آنکھیا کر میں پیتی آنکھیا کر بالکل میں پیغمبر دا دشمن جویں مشرک خدا دا دشمن ہے ایویں بت بھی خدا دا دشمن ہے جب تک پیغمبر دی مخالفت نہ چھوڑے سی خدا دی قسم ہے اس وقت تک لعنت دے اندر وس سی رحمت دا مستحق نہیں بن سکتا اس گلو چاہے کوئی بھی کرے اندے گل تخصیص علی گل نہیں جیرا بھی پیغمبر دی مخالفت کرے سی ہن ذرا ناراض نہ ہو تو میں تھے گل دساں تو سبحان اللہ اوے ضرورت ہے گل دی ہائے سارے مسلمان ہیں نا عاشق رسول بھی سارے تو ود کے محب رسول بھی ورے کڑالے دعوے مرے دے ہیں ذرا موتی تے منہ سارا ہاتھ پھیر نا تو مارے ذرا منہ تے ہاتھ ہونے تے کو پتہ لگ ویسی تو سنت دا دشمن یا محبت تے کو رسول اللہ تیرے چہرے تے سنت رسول دی کوئی تے محب عاشق بڑا پھردا ہے بچ رسول دی مخالفت تو بچوان اے صرف
داڑی مناونا رسول محمد رسول اللہ دی سنت نہیں، باب آدم کو گر کے نبی علیہ السلام تک سنت بھی سارے پیغمبراں دا قاتل بنا پھردا ہے۔ تو اس گلوں خیال رکھ، اللہ دی قسم ہے مسلمان اس وقت رحمتہ ساڑے تے نہیں آ سکدیا۔ اللہ دے رسول فرمائے خود نبی علیہ السلام کہ جدہ لوگ میری سنتا کو چھڑے سی ویدا، اللہ میری سنت کو اٹھے سی ویدا، او دی جگہ دے ہوتے ہی ایک بدت آپ کٹ سر میں دے اللہ سنت اٹھا گی سی انہوں کو لوں، وطیو جے لوگاں دے ہوتے جرہ میری سنتا چھوڑے سن ظالم بادشاہ مسلط ہوئے سر، جنہ نے شکلہ انسان آلے ہو سن دماغ شیطان آلے ہو سر، ظالم بادشاہ اللہ مسلط کرے سی، وطیو جے لوگاں دے ہوتے ہی ہو جے اللہ آفت دے مصیبت سٹے سی جرے کڑے انہ دے پیو ماں بھی ان تکلیف دا نا نہ سنا ہو سی۔ آج ویک کیوں جہاں ساڑے ہوتے مصیبتہ پہ یہاں دین، کیوں جہاں آفتہ پہ یہاں دین، کیوں جہاں سا ظلم جہاں پہ ودے ہے، سب تو ہوا گل ہے کہ جب تک قوم رسول اللہ دی مخالفت نہ چھوڑو سی اس وقت تک رحمت دی مستحق نہیں بڑھ سکتے۔ اس گلوں میں یوں شاکے کہ رسول من بعد ما تبین لہ الہدا ویتب غیر سبیل المؤمنین نولہ ما تولہ، جیرا میرے محمد دی بھی مخالفت کرے سی، میرے رسول دی بھی مخالفت کرے سی، میرے پیغمبر دے کسی صحابی دی بھی مخالفت کرے سی، نولہی ما تولا مت جنتے منہ ہو سیا سو نہیں پھیر رہے سو، ٹھیک ہے ونج تو حرام حلال کھا دی رکھ، مشرکاں دے کٹیا کھاونے نہیں بھی کھا، اگر تے ہن تیجے پڑھنے نہیں بھی پڑھ، چلی سوئے کھاونے بھی نہیں کھا، ونج ہر چیز دے اوتے تو زینت بنا رہ، نولہی ما تولا اساں کو ڈکی نہیں دیندے ہوندے واتا سادے، ٹھیک ہے ڈکی تو ہمیشہ او کو دینے ہوندے ہیں جیرا ساڑے پیغمبر دے قدمہ چھ زندگی گزارے، جدہ شروع کو لوں ساڑے پیغمبر دا بھی مخالف نکلے، میرے پیغمبر دی جماعت دا بھی مخالف نکلے، مت نولہی ما تولا سادے وانی ہونا اپنے کام کی تی رکھ، جو تیری دل آنکھے وہ کرے در ہے، لیکن سن کے مرن دی دیر ہی بھی جو ہی مر سے تو کچھ ہنم دے اندر تے کچھ سٹے سو ولا تیری سفاری دی بھی گجائش نہیں ہوگی۔ ارشاءاللہ ملتانی دا ایک قافلہ رواں دواں چل سی، ارشاءاللہ ضرور چل سی، تے اللہ دی قسم کر کے میں ادا جدی ملتانی دا مشن ختم ہو سی اوری جہان ختم ہوئے سی، اے مشن اتنا سچا ہے ملتانی دا، کہیں دی بابے دی جرت نہیں کو مٹا بنا، کیونکہ مشن کو مٹا بنا قرآن کو مٹا بنا ہے، اے مشن کو مٹاونا رسول دی سنت کو مٹاونا ہے، اس مشن کو مٹاونا صحابہ دی جماعت کو مٹاونا لی گل ہے، جدا قرآن ہی ناراسی رسول دی سنت ہی ناراسی وتے کو سا کو کہہ نہیں تھرا وڑے، تے اس گالو دعا ہے دعا پکاؤ، کئی ساتھی اوندے نا ساڈے نہیں او کی دعا ہے بھی کوئی نہ، اے گل نہیں دعا ہے دعا ہے، لیکن طریقہ دعا اللہ رسول کو پوچھو، طریقہ صحابہ کو پوچھو، جی میں ہر عبادت دا طریقہ رسول اللہ کر کے بکھایا ہے، صحابہ کر کے بکھایا ہے، دعا ہے لیکن اے اجتماعی حیات ملہ اچھی اچھی آنکھیں تے پچھوا دا بیٹھو آمین آمین، اے طریقہ میرے رسول اللہ نہیں کیتی، اے دعا بدت ہے، اس طریقے نال مانگنا اے بالکل سراسر نجائز ہے، باقی اے صرف میرے خان نہیں آکھیا، اللہ دی قسم ہے وانی کے ویکھے علامہ ابن تیمیہ دا فتاوہ اس بدت آکھے، علامہ ابن قیم کو وانی کے ویکھے، الہ وانی کے احتسام کتاب ویکھے، وانی کے مفتی رشید دا فتاوہ ویکھے، عبدالحی لکھنوی دا وانی کے ویکھے، 400 مسائل آج دے موجودہ دور دا بھی، لیکن گل ایک یاد رکھا ہے کہ سب تو پہلی دلیل اللہ دا قرآن ہے، دوجی دلیل محمد رسول اللہ دی زبان ہے احادیث ہے، تریجے نمبر دے ہوتے صحابہ اکرام ہیں اجماع صحابہ ہے، چوتھے نمبر دے ہوتے اہم مجتہدین دا قیاس ہے، او بھی آج قیاس دا دروازہ بند ہو چکا ہے، اگے کسی کو قیاس کرن دی اجازت قطر کوئی نہیں، باقی دعا دعا پوری عبادات جتنی بھی عبادت ہیں ساریاں عبادت دا خلاصہ تے مخز ہے تا دعا ہے، باقی طریقہ اللہ دے رسول سائے او آپ صلی اللہ علیہ وسلم اے اللہ اکبر ترائے دفعہ استغفر اللہ یا
اللہم انت سلام و من کا سلام تبارکت یا ذل جلال والی اکرام اتنی مقدار پڑھتے ہو دے ہیں یا باقی الفاظ پڑھتے ہو دے ہیں اے حیات تے صورت قطن نہیں مسلمانو جیویں تو سنور کا تک اچار نہیں کر سکتے ایویں ای دی حیات بھی تو بدل نہیں سکتے کیونکہ عبادت عبادت بھی اوہا ہو دی ہے جیرے رسول دی تابداری چھوے جیرے رسول دی تابداری چھنا ہوے رسول دا طریقہ نہ ہوے رسول دا پیروکاری نہ ہوے او عبادت نہیں ہوندی او بدعت ہوندی لعنت دا مستحق بندہ بندا ہوندے اس گل نوں دعا ہے منگو اپنی منگو او تواڈی مرضی ہاتھ اٹھا کے منگو مرضی تواڈی ہاتھ نہ اٹھاؤ لیکن ہاتھ نہ اٹھاونا زیادہ فقہا لکھے کہ اس کو زیادہ بہتری ہے پئی بغیر ہاتھ اٹھائے منگ تا بھی ٹھیک وی اگر ہاتھ اٹھا اے بھی قبولیت دے اسباب جو ہی اسباب ہی وی وقت بھی ہاتھ اٹھا کے تو منگ سکدے لیکن اپنی اپنی منگ سکدے اور کسی حیات جیری اتمائی بنی کھڑی اے نہیں منگ سکدے او گل سمجھ آدی پئی تے اصل جیری دعا ہے نا او خود نماز دے اندر ہے خود نماز دے آناف دیا جتنے بھی کتابہ ہیں نا سو فقہ دیا اول کل آخر تک ہدایہ تک اٹھا کے تو سب ایک ہو جاؤ کہ نماز عبدو ہوا رسولو تک مقوی دی ہو دی اے جرا درود پڑھ دیو اے بھی دعا ہے ربی جالنی پڑھ دیو اے بھی دعا ہے اے نہ پڑھو تے ربنا ظلم نہ چا پڑھو اے نہ پڑھو تے اللہم انی ظلم تو نفسی چا پڑھو اے نہ پڑھو تے ربنا آتے نہ جو تیرا دل آکھے اوہ پڑھ لیکن پنڈی اوہ جندہ ثبوت اللہ دا قرآن دے وے یا محمدی زبان دے وے اپنی زبان اچ بھی نہیں پڑھ سکدا تو تے اس گالو بالکل لوگا بار بار میں آدھا بیٹھا دعا ہے لیکن جیری حیات اتمائی قطن کوئی نہیں ہے بدت ہے سراسر نجائز پیغمبر دی شریعت دی خلاف ہے تے جیرا بھی شریعت پیغمبر دی خلاف کرے کوئی آکھن والا اپنے آپ کو کچھ آکھن والا ہوے اللہ دی رحمت دا مستحق نہیں بن سکدا مستحق وہ بن سی جیہدا طریقہ ادا فعل رفتار گفتار ہر ہر جگہ دے اوتے اتباع محمد رسول اللہ دی ہو سی او سمسی تا عبادت ہو سی چلسی تا عبادت ہو سی باسی تا عبادت بن سی کپڑے اترے سی عبادت بن سی پیسی عبادت بن سی بیت الخلاء ویسی عبادت بن سی نکل سی عبادت بن سی طریقہ محمد رسول اللہ علیہ جتنا بھی ہے اے سارا جو طریقہ بھی اختیار کرے سی ویدہ عبادت ہی عبادت بن سی ویدہ